پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر لگاتار بھارت فوجی معاشرے دے وچ ہے اور کشمیری ہر دیہڑے دی بنیاد دے اتے بھارتی دہشت گردی دا نشانہ بن رہے ہیں۔ مودی دی حکومت سن مقبوضہ علاقے کو ریاستی سرپرستی وچ دہشت گردی دی تجربہ گاہ بنا کے دا ہے۔ خاص طور دے اتے 5 اگست 2019 تھے جموں کشمیر دی خصوصی حیثیت دی منظوری دے بعد تے مودی حکومت سن اپنی ریاست دہشت گردی کو بہت زیادہ بدا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ گزرے 35 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 96,000 تے زیادہ کشمیری شہید کیتے جا چکے ہیں۔ بھارت دی ریاستی دہشت گردی دے نتیجے وچ مقبوضہ جموں کشمیر بڑی تعداد وچ لوکاں دا قتل عام جاری ہے۔ بھارتی ہردرمی اور جہالت دی وجہ تے کشمیر پچھلے 78 سالاں دے خون دے وچ نوالیا جا رہا ہے۔ بھارت دی ہردرمی تنازع کشمیر دے حل دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ ہے۔ بھارت تے سخت اور غیر حقیقت پسندانہ انداز سن کشمیر کو ایٹمی فلش پوائنٹ بنا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر ایک ظالمانہ قبضے دی بہت بڑی مثال ہے جدھر کئی سالاں تے بین الاقوامی قوانین دی مٹی پلیت کی جا رہی ہے۔ مودی حکومت کشمیریوں کو انہاں دے عالمی طور دے اتے تسلیم کیتے ہوئے حق خود ارادیت استعمال تے زبردستی روک رہا ہے۔ بھارتی حکومتی عسکری پالیسی جنوبی ایشیا وچ امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بن گئی ہے۔ عالمی برادری دی ذمہ داری بنتی ہے کہ وہ جنوبی ایشیا وچ امن دے واسطے تنازع کشمیر دے حل وچ مدد دے۔ بھارت کو باندھے طور دے اتے یہ آخیا جلے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے سامنے کیتے گئے اپنے وعدوں دے اتے عمل کرے اور ان وعدوں کو پورا کرے۔ بھارت تے مسئلہ کشمیر دے حل دے واسطے سنجیدہ اور ٹھوس اقدامات کرنے دے واسطے دباؤ پایا جانا چاہیے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی غیر قانونی اور غیر مستحکم کرنے والے اقدامات کا فوری نوٹس کرنا چاہیے۔ اقوام متحدہ کو اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل وچ مدد دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی۔ کشمیریوں دے جذبہ آزادی کو بھارتی عسکری پسندانہ انداز تے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا اور کشمیری بھارت دے اس رویے کو تسلیم کرنے دے واسطے تیار نہیں ہیں۔